قرآن لار آئے بے علی بے آئے بے تے جیرا بندہ قرآن تے شک کرے او مسلمان نی راندا جیرا علی تے شک کرے سادے ایمان نی راندا يا شيخ سيد عبد القادر جیلانی تے صبح شام یہ ورد پتانیا ہن میں دو گنا کرا دے انا دو مڑے گنا کر لے اے بابا دی پے خبرانیا روس پاکستان مٹی پاک کر دے تیرے نام تو صدقے جانیا میں نظر شہر بغداد وال منہ کر کے تانو صاحب تے بلانیا دو جگ دی سیر فقیر کرتا بسم اللہ کرے میرے بابا دی یاد ملان صد بسم اللہ جی اینو میں تو جی اس گادی رہن کے چند گھڑیاں دی توجہ نال دو جگ دی سیر فقیر کرتا پے کے جہان دی گٹھ دے وچ کرے پٹھیاں تے سدھیاں رب کردا ہے ہوندا سدھ فقیر تے پٹھ دے وچ اکھ رب دی نال فقیر ویکھے رب دی رحمت اے دی بیٹھ اٹھ دے وچ او جویں اندے وچ بند ہے جان یارو دو جگ فقیر دی اٹھ دے وچ پوری کائنات اللہ دے پاک ولی دی تلی تے سجو سروں دا دا ہے کرے کرم تے چڑے بگدا تو تیرے نہ لگدی اے تیرا نام نے آج ہارا شورت جگ دی اج اپنے واسطے اس پیاری محفل واسطے پورے ضلع واسطے نہیں پورے پاکستان واسطے نہیں پوری کائنات واسطے دعا کرنے دعا کرو میرا مولا سنی تڑی دعا اپنے دربار اندر قبول کر لے او کیڑی دعا ہے یا غوث پاک اے اج کرم کرو یا غوث پاک اے اج Oh!
ਕਿਹਦਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਪਿਆਰ ਤੋਂ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤੁਝੇ ਗੌਰ ਹੋਵੇ ਤੇ ਪ੍ਰੇਮ ਆ ਜਾਂਦਾ।